نیٹ پڑھ دو ایک. صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم شاہ جی دا واللہ ہر تھائی جارا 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 کرے راج دو جگتے نظر محمد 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 ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے عجب کموی کھاندیے نظر محمد عجب کموی کھاندیے نظر محمد کرے راج دو جگتے نظر محمد کرے راج دو جگتے نظر محمد کرے راج دو جگتے نظر محمد نظر مصطفیٰ دی دواوی شفاوی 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 مریض گناہ منگ لے نظر محمد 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 او دنیاوی بھلیا او جنت وی بھلیا او دنیاوی بھلیا او جنت وی بھلیا او دنیاوی بھلیا او جنت وی بھلیا پئی جس دے دل تے وی نظر محمد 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 مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد
محمد مریض گناہ مانگ لے نظر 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 محمد جدوں آقا تک دے گناہ جان چھڈ دے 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 شفا دے آقا تک دے بول رہے ہیں، میں اونچا سنتا ہوں، بول رہے ہیں جدوں آقا تک دے گناہ جان چھڈ دے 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 شفا دیندی اسیاں تو نظر محمد شفا دیندی اسیاں تو نظر محمد شفا دیندی اسیاں تو نظر دیکھتے ہیں، کوئی عمر میں ایک دفعہ دیکھتے ہیں، کوئی روز دیکھتے ہیں، کوئی ساری عمر نہیں دیکھتے ہیں۔ اللہ ہمارا تمہارا نصیب کرے نظر محمد میں۔ شفا دیندی اسیاں تو نظر محمد شفا دیندی اسیاں تو نظر محمد شفا دیندی اسیاں تو نظر محمد مریض گناہ مانگ لے نظر محمد مریض گناہ مانگ لے نظر محمد مریض گناہ مانگ لے نظر محمد نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی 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 خدا ویکھے جے ویکھے نظر محمد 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 مریض گناہ مانگ لے نظر محمد مریض گناہ مانگ لے نظر محمد کوئی ہووے آسی یا جناوی پاپی کوئی ہووے آسی یا جناوی پاپی کوئی ہووے آسی یا جناوی پاپی ولی کر دی ایک پلچ نظر محمد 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 ولی کر دی ایک
پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد. بڑا اچھا شعر، یہ پہلے کبھی نہیں پڑھا. آپ نے لکھے ہیں؟ کس نے لکھے ہیں؟ ایک دفعہ پھر پڑھ دو اور دعا کرو یہ نظر نصیب ہو جائے. ماشاء اللہ، بڑی زبردست لکھی. پھر پڑھ دو ایک دفعہ. نظر مصطفیٰ دی دواوی شفاوی، نظر مصطفیٰ دی دواوی شفاوی، نظر مصطفیٰ دی دواوی شفاوی، مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد. کوئی ہووے آسی یا جناوی پاپی، کوئی ہووے آسی یا جناوی پاپی، کوئی ہووے آسی یا جناوی پاپی، ولی کر دی ایک پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد ولی کر دی ایک پلچ نظر محمد. نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی، نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی، نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی. خدا ویکھے جے ویکھے نظر محمد، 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 خدا ویکھے جے ویکھے نظر محمد. جدوں آقا تک دے گناہ. کھڑا ہو، جھوٹ نہیں بولنا. دیکھا تھا آقا کو؟ کہاں دیکھا تھا؟ کہاں؟ پھر مرا کیوں نہیں؟ بیٹھ جا. جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے، جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے، جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے. شفا دیندی اسیاں تو نظر محمد، شفا دیندی اسیاں تو نظر محمد، شفا دیندی اسیاں تو نظر محمد، شفا دیندی اسیاں تو نظر محمد. شاہ جی داولا ہے ہر تھائی جارا، شاہ جی داولا
تھائی جارا شاہ جی دا واللہ ہر تھائی جارا شاہ جی دا واللہ ہر تھائی جارا شاہ کتنی قسمت والے ہو، کہاں سے کہاں آ گئے، اور اندر سے بھی کیا سے کیا ہو گئے وہ تم کو پتہ ہے، اندر سے بھی کیا سے کیا ہو گئے وہ تم کو پتہ ہے۔ پڑھو پڑھو۔ شاہ جی دا ہر تھائی جارا شاہ جی دا واللہ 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 ہر تھائی جارا کرے راج دو جگتے نظر محمد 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 کرے راج دو جگتے نظر محمد